اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما تحب و ترضى رب اشرح لی صدری ویسر لی عمری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم والذین یؤذون المؤمنین والمؤمنات بغیر ما اکتسبوا فقد احتملوا بہتانا واسما مبینا وقال النبی صلی اللہ علیہ وسلم اذا رأیتم الذین یسبون اصحابی فقولوا لعنۃ اللہ علی شرکم وقال النبی صلی اللہ علیہ وسلم من سب اصحابی فعلیہ لعنۃ اللہ والملائکۃ والناس اجمعین جڑے آ بیٹھے نیو لا بیٹھے سارے جگ نو پھول پھلا بیٹھے چھری پھیر محبتاں ساریاں تے ہو کملی والے تو فدا بیٹھے روم چین فارس ابد چھڑ کے یہ ڈبلنگ بند کرو ایکو بند کرو سادہ چلاؤ روم چین فارس ابد چھڑ کے کلی سونے دے بوئے تے پا بیٹھے پسروری اونا ہور کی لینا ہے خدا کولوں جڑے لب حبیب خدا بیٹھے سامعین محترم ہمہ قسم دی حمد و ثنا تمام قسم دیاں تعریفات تمجیدات تسبیحات تحلیلات اکائی تنہائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش رنج بخش لاجپال غریب نواز غوث اعظم کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں ازل تو کلہ ابد تک کلہ رہے گا قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین او پاک باز ہستیاں نے او نفوس قدسیہ نے او پیغمبر دے جانباز نے نبی دے شہباز نے کہ جنہ دے ایمان دی گوائی عرش بری تو رب ذوالجلال نے خود دیتی ہے اور انہاں دا دفاع رب نے خود کیتا ہے پہلے نمبر تے صحابیت دا منصب ہی بڑا اونچا ہے کہ نبی علیہ السلام نے فرمایا ہے ایک بندے نو عمر نو مل جائے حضرت نوح علیہ السلام دی عمر کنی سی 1780 سال ایک بندے نو عمر نو مل جائے عمر نو دے برابر و اعمال کرے نمازاں پڑھے روزے رکھے حج کرے زکاتاں دے صدقات و خیرات کرے
فرمایا دی عمرے نو دی عبادت ایک پلڑے دے اندر تے میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے دے اندر. سبحان اللہ نہ آکھیا جی رات 2 بجے سبحان اللہ کو 2 بجے سبحان اللہ کہو گے نا تے پیغمبر دے صحابہ دی شان مقام سن کے میں انشاءاللہ یقین کرنا کہ اللہ سانو بھی قیامت دے دن نبی دے صحابہ دا جنت چ ساتھ دے گا. کہو انشاءاللہ. کیونکہ نبی دے صحابہ دی عظمت فضیلت اور شان نو بیان کرنا بھی عبادت نہیں بلکہ عین عبادت. تو اس واسطے بڑی توجہ نہ کامل استغراق نہ میں زیادہ تقریر نہیں کرنی ہے میں ادھا گھنٹہ بس انشاءاللہ اپنی گفتگو میں کراں گا تے اللہ تعالیٰ سن کے سنا کے عمل دی توفیق دے. تو میں بات یہ کرنا چاہنا کہ نبی دے صحابہ صحابیت دا منصب بڑا اونچا ہے اور قرآن نے جڑی ڈگری قرآن دے اندر دے شری ہے نا صحابہ نو اوے رضی اللہ عنہم ورضوا عنہ میں اینا تے راضی اے میرے تے راضی. سبحان اللہ. ہن قیامت دے دن ایسا جنت چ جانا ہے نا کہو انشاءاللہ. او جے معاہدہ نہیں جانا نماز پڑھیا جے حرام دے کما تو بچیا جے انشاءاللہ جنت ملے گی. یہ نہیں کہنا کہ پسروری صاحب آئے ہیں جنت چ جانا نماز دی لوڑ ہی نہیں. بے نماز نو جنت کو نہیں جے لبنی نہ بے نماز نو اللہ نے معاف کرنا. تو لہذا لیبل لانا جنت نہیں ملنی. انشاءاللہ جنت چ جاواں گے کہو انشاءاللہ. اللہ دا دیدار بھی انشاءاللہ کران گے. اللہ پاک جنتیاں نو کہن گے جنتیو کسے چیز دی لوڑ ہے جے اللہ کو نہیں لوڑا شوڑا دے ساریاں مک گئیاں نے تھے آگے ادھروں گمان کرنے ٹہنی سامنے آ جاندی تے پھل توڑ کے منہ پا لینے ادھروں روسٹ ہویا پرندہ پلیٹ چ پے کے آئے گا تو سامنے جنتی دے آ کے کہے گا کھاندا کیوں نہیں. وہ پرندے جو آواز آئے گی جڑا روسٹ ہوا کھاندا کیوں نہیں. سبحان اللہ. کدے ہورا نے کدے بٹیرے نے سونے دیا تاراں دے انے ہوئے پلنگ نے ریشم دے تکیے نے چہل پہل ہوئے گی تے اللہ کہن کہ جنتیوں آج 2 چیزاں ایسیاں نے جیڑیاں اس تو قبل میں کسے نو نہیں دیتی. پہلی گل ہے میں رب تھانو اپنا دیدار کراواں. اللہ آؤن گے نور دے پردے چکن گے جنتی اپنے رب نو ایویں ویکھن گے جویں 14ویں رات دا چن ویکھی دے. تے دوجی گل ہے جنتیو اج میں تھوڑے تے راضی ہو گیا اج تو بعد میں قیامت تک تھوڑے تے ہن میں ناراض نہیں ہونا. یعنی میں ناراض نہیں ہونا. جنتیاں دی آخری نعمت کی ہے او اللہ دی رضا ہے. ٹھیک ہے جی. ہن جنتیاں دی آخری نعمت اللہ دی رضا ہے. تے جدو نبی دے صحابہ دی واری آئی رب نے دنیا جی کیا ابو بکر میں تیرے تے راضی وہ بول دے نہیں. عمر میں تیرے تے راضی ہاں. عثمان میں تیرے تے راضی ہاں. طلحہ زبیر تھوڑے تے راضی ہاں. علی میں تھوڑے تے راضی ہاں. عشرہ مبشرہ تھوڑے تے راضی ہاں. بدریو احد والیو تھوڑے تے راضی ہاں. پتہ یہ لگدا شور کوٹیو جتھے جنتیاں دی نعمت دی انتہا ہوندی ہے اوتھوں نبی دے صحابہ دی عظمت دی ابتدا ہوندی ہے. اے نے پیغمبر دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین. اگلی سنو حضرت عبداللہ بن مسعود فرماندے نے اللہ نے پوری کائنات دے بندیاں دے دلاں چ جھانکیا جنہیں ٹر گئے نے نا تے جنہیں آنے نے تے جنہیں ہے نے سارے دے دلاں چ اللہ نے جھانکیا تے رب نو سب تو زیادہ دل پسند آیا تے آمینہ دے لال محمد دا پسند آیا صلی اللہ علیہ وسلم. اللہ نے انہوں چوک کے نا اپنا رسول اپنا نبی بنا چھڑا. اللہ نے پھر میں جھانکیا پوری کائنات دے دلاں دے اندر تے منو سب تو زیادہ دل پسند آئے تے پیغمبر دے صحابہ دے پسند آئے. میں انہاں نو چک کے اپنے نبی دے وزیر بنا چھڑے. سبحان اللہ سبحان اللہ. دیکھو نا صحابہ کتنی عظیم شخصیات نے. اور آج کوئی بندہ بکواس کرے اٹھ صحابہ اونے کہ جنہ دا مدرسہ کتھے ہوئے پتا جی ان اول بیت وسع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین. انہاں دا مدرسہ بیت اللہ
فرمایا هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ پاک فرماندے نے انہاں دا معلم تے مدرس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، انہاں دا مدرسہ بیت اللہ مدرسہ کائنات دے مدرسیاں چوال ہے تے انہاں دا معلم تے مدرس محمد الرسول اللہ، انہاں دا نصاب کتاب اللہ۔ میں قربان جاواں پڑھن والے اصحاب رسول اللہ نے انہاں دا امتحان لین والا امتحان اللہ تے انہاں دا رزلٹ رضی اللہ، انہاں دا تمغہ جیڑا حزب اللہ تے جیڑا نہیں مندا او کائنات دے اندر پکا لعنت اللہ۔ اوچی بولو پکا۔ اور تم پیغمبر دے صحابہ دے خلاف پھونکن لگیاں بکواس کرن لگیاں، اے تے سوچیا کرو شاگرد کدے نے، اے تے سوچیا کرو کیڑے مدرسے ج پڑھے نے۔ اوے شاگردی جنہاں نے پیارے دی کیتی، اچھی کہہ دیو، جنہاں نو نبی دے صحابہ نہ پیارے اچھی کہو سبحان اللہ۔ شاگردی جنہاں نے پیارے دی کیتی، عمر ساری اندر نظارے تے بیتی، اشارے تے بیتی، گوارے تے بیتی، میرے نبی دیاں فوجاں قطاران دے ساتھی، او لیلان دے ساتھی، نہاران دے ساتھی، او لیلان دے ساتھی، نہاران دے ساتھی، او غاران دے ساتھی، مزاران دے ساتھی، جڑا میرے نبی دے صحابہ نمندہ بلاسی، قسم خدا دی او جہنم نو جازی۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، عظمت صحابہ، شان صحابہ، مقام صحابہ، شیر پاکستان حافظ یوسف مسروری صاحب، نعرہ تکبیر۔ قرآن اعلان کردہ والذین یؤذون المؤمنین والمؤمنات بغیر مقتصبوا فقد احتملوا بہتانا و اسما مبینا۔ فرمایا او لوگ جڑے تکلیف دیندے نے میرے پیغمبر دے صحابہ تے صحابیات نو، فرمایا اے لوگ جڑے نے اس کائنات دے اندر بہت بڑا گناہ کر دینے، انہاں لوگاں دے اتے لعنو فی الدنیا والآخرہ، انہاں لوگاں دے اتے دنیا چوی لعنت تے آخرت دے اندر بھی، اوچی بولو، آخرت دے اندر بھی لعنت ہے۔ آقا فرماندے نے من سبا اصحابی، اور پیسے بندے نو ویکھو میرے صحابہ نو برا کہہ رہا ہے تے انہوں کو فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین۔ فرمایا جڑا پیغمبر دے صحابہ نو برا کہندا ہے او دے تے اللہ دی وی لعنت ہے، فرشتیاں دی وی لعنت ہے تے پوری کائنات دی لعنت ہے۔ اچھی کہو ہے نا۔ ایک اور حدیث سن لو، اذا رأیتم الذین یسبون اصحابی، جدو ویکھو کسے نو میرے صحابہ نو کو گالی دیندا یا برا کہندا ہے، فقولوا لعنت اللہ علی شرکم، انہوں کہو تیرے اس شر دے اتے اللہ دی لعنت ہوئے۔ آؤ نہ دفاع اللہ کر دے پیا، میرے پیغمبر دی حدیث ہے احفظونی اصحابی، اور میرے صحابیاں دی حفاظت کر دے رہے آجے۔ اللہ اللہ احسنو
لی اصحابی میرے صحابہ نہ اچھے طریقے نہ پیش آیا جے میرے صحابہ دی حفاظت کر دے رہا جے اللہ اللہ اذا ذکر صحابی فامسکو اگر تواڈے کول صحابہ نو کوئی برا کہندا ہے تے خاموشی اختیار کریا جے اگر اونوں مارن جوگے نہیں او دے اونوں کٹن جوگے نہیں اس لعنتی دے اوتے 2000 ٹھوکن جو گے نہیں تے پھر اپنیاں زباناں نو خاموش کر لو آنا میرے پیغمبر دا ایک نبینا صحابی ہے حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ ہوندے نے اکھاں تو نبینے نے تے میرے پیغمبر دے کول ہوندے نے میرے نبی دے کول مکے دے بڑے بڑے مالدار بیٹھے نے تے میرے نبی نے جدو عبداللہ نو ویکھیا تے اپنی پیشانی دے اوتے سلوٹ پا لئیے میں قربان جدو صحابی نو ویکھ کے نبی نے اپنی پیشانی تے سلوٹ پائی اے پیشانی کیڑی ہے جڑی آسمان وال اٹھ دیئے تے قبلہ تبدیل ہو جاندا ہے اے کیڑا چہرہ ہے جدے تذکرے رب عرشاں تے بہ کے کردا ہے او شور کوٹیو او پیشانی جیڑی ہے او دے تے سلوٹ آئی صحابی نو ویکھ کے تے اللہ نے کہا آبا ساوتا واللہ انجا الآما اے میرے محبوبہ منو تیری سلوٹ پیشانی دی چنگی نہیں لگی جس رب نو صحابی دی وجہ تو نبی دے چہرے دی پیشانی دی سلوٹ چنگی نہیں لگ دی اس رب نو نبی دے صحابہ نو گالاں دینا ظالمہ تبرہ چنگا لگے گا اے جڑی بکواس کرنے کالی زبان دے وچوں اے بکواس اللہ نو چنگی لگے گی بولیے آج پیغمبر دے صحابہ تے تبرے کیتے جا رہے اور بڑی کھلی چھٹی مل رہی ہے مل دیئے پئی لیکن اسی انشاءاللہ مطالبہ کرنے پاکستان دے اندر ایک قانون قائم کیتا جائے جڑا پیغمبر دے صحابی تے تبرہ کردہ انہوں سرے عام چوک چ ٹنگیا جائے وہ بول دے نہیں ٹھیک ہے ایک قرارداد منظور ہے تھانو کیونکہ ایک ایک صحابی نبی دا ساڑے جگر دا ٹکر ہے ساڑی جان ہے ساڑا ایمان ہے ساڑی روح ہے اسی صحابہ دی توہین برداشت کرانگے نہیں آئیے میں آگے چلنا ذرا غور کیجئے پیغمبر دے صحابہ دا دفاع اللہ نے کیویں کیتا ہے قرآن کہہ رہے ہیں نا پہلا پارہ ہے فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُوا كَمَا آمَنَ السُّفَهَاءُ الا انہم ہم السفہاء ولکن لا یعلمون جدو انہاں نو کیا جاندا ہے مشرکین مکہ نو ایمان لے آؤ جس طرح ایمان لے آئے نے مومن جس طرح مومن ایمان لے آئے نے ایک بکواس کر دینے قالوا انؤمنو کما آمن السفہاء انہاں نے اپنی زبانہ چو بکواس کی تھی کہ اوے ایمان لے آئیے جوے بیوقوف ایمان لے آئے نے انہاں زمین دی ترتی تے معاذ اللہ نبی دے صحابہ نو بیوقوف آکھیا ہے عرشاں تو رب فوراً بولیا الا خبردار الا خبردار انہم ہم السفہاء اور خبردار او بیوقوف نہیں تسی بیوقوف ہو رب نے اپنے نبی دے یاراں دا دفاع کیتا ہے دفاع رب نہ کرے تے کون کرے اور بول دے نہیں اللہ دفاع نہ کرے تے کون کرے اس پاک باز ہستیاں دا دفاع رب کائنات نے فوراً جواب دیتا فرمایا بیوقوف نبی دے صحابہ نہیں بیوقوف تسی او ولکن لا یعلمون تسی جان دے نہیں اصل بیوقوف تسی ہو آؤ میں تھانوں ایک واقعہ سناواں نبی علیہ السلام دے صحابی نے حضرت سعید بن زید
کہہ دو رضی اللہ تعالی عنہ انہاں دا عشرہ مبشرہ دے اندر 10واں نمبر ہے حضرت سعید بن زید دا جنہاں دے نام لے کے نا میرے پیغمبر نے زبان نبوت چو جنت دی بشارت دیتی سی دور مروان بن حکم دا تے ایک بی بی نے آن کے نا انہاں دی شکایت کر دیتی مروان بن حکم دی خلافت دا دور ہے تے ایک بی بی آندی ہے تے آن کے عدالت دے اندر ریٹ دائر کر دیندی ہے آندی ہے جناب گل لے وے سعید بن زید نے میری زمین تے قبضہ کر لیا ہے حضرت سعید بن زید نو عدالت دے اندر بلایا جاندہ ہے تساں جی اس بی بی دی زمین تے قبضہ کیتا ہے سعید بن زید آندے نے میں تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام کو حدیث اپنے کنہ نہ سنی سی من اخذ شبرا من الارض ظلما فانه يطوقه يوم القيامه من 7 ارضین صحیح البخاری دی روایت ہے حضرت سعید بن زید آندے نے وقت دے جج نو میں جگاں دے پیر کو حدیث سنی سی اگر کسی نے کسی بندے دی ایک بلشت زمین ایک گٹھ زمین نجائز قبضے چلائی قیامت دے دن انہوں اس زمین دے جہنم دی آگ دے 7 توق بنا کے او دے گلے چ لٹکا دیتے جان گے تے میں دی زمین تے قبضہ کیویں کر سکنا سا میں کوئی دی زمین تے قبضہ نہیں کیتا حضرت سعید بن زید نو جج نے بری کر دیتا جدوں انہاں حدیث سنائی تے نال انہاں کہا جی میں دی کہے زمین تے قبضہ نہیں کیتا انہیں میرے تے الزام لگایا تے ہن لگا دے دفاع ہون جیڑا بندہ ظالم ہوئے نا او دے خلاف بد دعا کرنی چاہیے بد دعا کرنی چاہیے میرے سعید بن زید نے ہاتھ چکے آندے نے اللہم ان کانت کاذبتن فآم بصرہا وجعل قبرہا فی دارہا اللہ میں سعید بن زید کہنا انہیں میرے تے الزام لایا ہے میری انہیں توہین کیتی ہے منو بدنام کرن دی کوشش کیتی ہے اللہ اس بی بی نو انیا کر دے تے اے دی قبر بھی اے دے گھر چی بنا دے ایدی زمین جی بنا دے نبی دے صحابی نے جدوں دعا کیتی ہے اے بی بی جیڑی ہے اپنے گھر چی انی ہو جاندی ہے اے دے گھر دے اندر کنواں سی اس کنویں چ ڈگ پئی اوتھے ہی مر جاندی ہے رب کائنات نے دسیا کی ہے جڑا صحابہ دی توہین کردا ہے او دی آخرت بڑی بری ہے او دی اخیر بڑی پیڑی ہے رب کائنات نے ویکھ لو سعید بن زید دی بد دعا جڑی کیتی اللہ نے عرش تے قبول کر لئی جڑے جڑے الفاظ نبی دے صحابی دی زبان چوں نکلے نے اللہ پاک نے وہی پورے کر دیتے نے پھر من والذین یؤذون المؤمنین والمؤمنات بغیر مکتسبوا فقد احتملوا بہتانا و اسما مبینا آئیے میں ایک واقعہ اور سناواں خدا دی قسمیں کلیجے جے ٹھن پہ جائے گی جڑا پیغمبر دے صحابہ دے خلاف بکواس کردا ہے زبان درازی کردا ہے اللہ انہوں دنیا دے اندر بھی نشان عبرت بنا دیندے نے آئیے حضرت سعد بن ابی وقاص کہہ دے رضی اللہ تعالی عنہ سعد بن ابی وقاص بڑے جرنیل نے تے حضرت عمر نے انہوں کوفے دا گورنل بنایا ہی وہ سعد ہے کہ جدو دریا دے اندر گھوڑے چھڑے نا تے سعد دے لشکر دے گھوڑے دریا دے پانی تے ایویں جا رہے سن جویں موٹر وے تے چڑھے سبحان سعد نو بڑے بڑے اعزازات دے نال